آمد مدینے والے یار دی اج آمد مدینے والے یار دی اج آمد مدینے والے یار دی میرے نال مل کے پڑھ گنو اج آمد مدینے والے یار دی اج آمد مدینے والے یار دی آیا محمد تے قرآن آیا آیا محمد تے قرآن آیا شب رات آئی تے رمضان آیا شب رات آئی تے رمضان آیا آیا مدنی تے رات ہے سوار دی آیا مدنی تے موسم بہار دی اج آمد مدینے والے یار دی اج آمد مدینے والے یار دی مدنی سیاں چمہ پیر تیرے لب کھل ویسے جنہ تو آسے میرے دل دی مانگنی کوٹی دے در کھل ویسے جنہ تو آسے جو گزری رات میں اجڑی دی دکھ بول ویسے جنہ تو آسے نا شاد کو جی کملے کو لگ مل ویسے جنہ تو نا شاد میں کملی بولی کو لگ مل ویسے جنہ تو حمد و ثنا تو بعد میرے ریتی واجب الاحترام معزز سامعین و حاضرین ایک کلام دے دو اشعار دی مجھے حکم نامہ ہے کہ یہ ضرور سناونا کیونکہ میں خطاب نہیں کرنا با استقبالیہ خطبہ تے اون دے وچ دو تین اشعار ناز شریف دے سنا کے میں کلامہ صاحب دے حوالے کرنے تے تسی ایک بار اچھی سبحان اللہ سناؤ ماشاءاللہ ہن لائن بالکل سیٹ ہو گئی ہے میرا خیال ہے ہن لائن بن گئی ہے تے میں بھی چاہنا کیونکہ میں انہوں نے اپنی سور دسی کہ میں اس سور پڑھنا چاہنا اور انہوں نے سور میری سور نال سور اپنی ملائی ہے والوں چس پڑھ سی انشاءاللہ بولو سبحان اللہ اب ہمیں گرامی قدر کیونکہ گل سمجھاونی اصل مسئلہ ہے گل سمجھانی ہے مل کے بڑھو ذکر علی کرنا ہے ذکر حسین کرنا ہے تبال میرے تو فرمائش ہے علامہ صاحب تبال مل کے بڑھو دل بے چین نو چین دلارے سا یار بلین دیکھ والی میں آتا چلو میں تارے نال دعات کھیلنا سبحان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری دل بے چین نو چین دلانے دل بے چین نو چین دلانے یزید مبارک سانو حسن حسین دلارے سانو حسن حسین دلارے سانو میم دین دلارے دل بے چین چین دلارے سونا شیر ہے تے تسی شیر بن کے سننا ہے اشر دی خانے نبیاں کہنا
حشر دہاڑے نبیاں کہنا اج شاہ سکلین دی لاڑے اج شاہ سکلین دی لاڑے سانو میم تین دی لاڑے دل بے چین نو چین دی لاڑے جو جنت تینو جان دیاں گے جنت تینو جان دیاں گے بس ہے درد سین دی لاڑے بس ہے درد سین دی لاڑے سانو میم تین دی لاڑے دل بے چین نو چین دی لاڑے ایک کلام مکمل ہویا ہے اور ایک شعر یا کہ دو شعر صرف کوئی صاحب نے جمن شاہ جو تشریف گھنن تے صرف کلام ذمہ لا کے آندن جتھا بھی محفل دیون یا اس کلام دے انہاں دی ڈیمانڈ ہوندی ہے کیونکہ علامہ صاحب دا خطاب سننا ہے میں فرمائشاں نہ پورا کرنا کھڑا بس ایک شعر پڑھ کے میں علامہ صاحب دے حوالے کرنے ایک کوئی اونچی سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری میں کہنا ہے آمد مصطفیٰ تسی سارا کریں مرحبا مرحبا آمد مصطفیٰ گونج پڑ جائے آمد مصطفیٰ میم جانے تے عین جانے جنت جانے تے حسین جانے جنت جانے تے حسین جانے میم جانے تے عین جانے جنت جانے تے حسین جانے جگ تے جے کرے تو چاندے شاہی علی دے پتراں دے کر لے گدائی علی دے پتراں دے کر لے گدائی سخی جانے دارین جانے جنت جانے تے حسین جانے رزق منگلے رزق منگلے تو مال منگلے خالی جھولے وچ لال منگلے خالی جھولے وچ لال منگلے سید جانے سکلین جانے جنت جانے تے حسین جانے میم جانے تے عین جانے جنت جانے تے حسین جانے جنت جانے تے حسین جانے جگت عاجزی مہان کما میں دسنا کہ پہلے کیا حاصل سرکار دا دامن پکڑیا ہے اللہ نے کتنے پہنچا چھوڑیا ہے تیڑا اسم متعارف رل گیدا تو سوا جمال جہاں تھی گئے تیڑا ذکر زبان دی زینت تھے سکھ سیت دکھوب سماتی گئے تیڑا کرم جو تھے اصل وارث تے تو اڈے صدقے محب زماتی گئے اج کون ظفر میں کو جان دہا تیڑا نا چاہتا ہے میرا نا تھی گئے جگت عاجزی مہان کما کرم کرے سی حسنین دیاں کرم کرے سی حسنین دیاں سائل جانے تے سین جانے سائل جانے تے سین جانے
جنت جانے تے حسین جانے. نعرہ تکبیر.